وہ سو سوار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے تے سرور دوواں جہانا وہ لوگ گھرانوں لے کر جامن اٹھ بکریاں تے گائیں وہ لوگ گھرانوں لے کر جامن اٹھ بکریاں تے گائیں اسی گھرانوں لے کر جائے حوض کوثر دا سائیں وہ لوگاں دی دولت مکدی آخر نو مک جاوے وہ لوگاں دی دولت مکدی آخر نو مک جاوے پر ساڑی دولت پاک محمد اللہ نال ملاوے ساڑی دولت ساڑھا جناب ساڑھے ہی سے اندر اللہ دے پیغمبر آئے نے اللہ دی قسم ایسے سونے پیغمبر اللہ رب العالمین نے عطا فرمائے نے کہ جیڑا میرے پیغمبر دے لڑ لگیا اللہ نے دنیا جہان اندر اللہ نے کامیابیاں عطا کی دیا دنیا دے اندر اللہ رب العالمین نے عزت عطا کی دیا اللہ رب العالمین نے مقامات عطا کی دے کہ جیڑے آ بیٹھے